جاؤ میرا دعوی ہے اللہ دی زمین تے نبی علیہ السلام نبی دا خان وعدہ آلے نبی اولاد علی زہرا دے بیٹے آج اللہ دی زمین تے اونا جیسا عقیدہ اگر کسی جماعت نو اللہ نے عطا کیتا ہے تے اہل حدیث نو اللہ نے عطا کیتا ہے. جاؤ کوئی مسئلہ اہل حدیث دا دکھاؤ, کوئی اہل حدیث دا عمل دکھاؤ جڑا نبی دے اہل بیت نے نہ کیتا ہوئے تے اہل حدیث کیوں کر کے دکھائے گا. جو عقیدہ نبی دے اہل بیت ہے وہی عقیدہ اللہ دی زمین تے آ جائے. میں اہل بیت دا نوکر, میں اہل بیت دا نوکر, میں نوکر ہاں سے ہوا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا. میرے دل وچ محبت ہے, میرے دل وچ محبت ہے محمد دے کرانے دی. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ. أَمَّا بَعْدُ فَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ كِتَابُ اللَّهِ وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها من بعض
واللہ سمیع علیم۔ حمد و ثنا، بڑائی، کبریائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی بڑائی اور کبریائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے۔ درود و سلام امام الانبیاء والمرسلین، امام الاولین و امام الآخرین، امام القبلتین، امام الحرمین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار، میرے اور تہاڈے دلاں دی رونق اور بہار، شہد نالوں زیادہ میٹھے اور گلاب دے خوشبو نالوں زیادہ خوشبودار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ واصحابہ وسلم دی ذات بابرکات واسطے رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ نہایت قابل قدر بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، پردے اندر بیٹھنے والی روحانی اسلامی ماؤں اور بہنوں، یقیناً میرے سمیت تواڈے ساریاں تے اللہ پاک دا بہت بڑا فضل ہے۔ اللہ تبارک و تعالی دی رحمت برس رہی ہے۔ خطبہ جمعۃ المبارک ہے، نہایت قیمتی اور نہایت ہی پاکیزہ، بابرکت اور مبارک لمحات نے۔ آغاز دے اندر اللہ پاک دے حضور دعا ہے کہ یا الہ العالمین، اسی اول وقت تے خطبہ جمعۃ المبارک تے دین دی بات سیکھن سمجھن واسطے تیرے نبی دی سنت دے مطابق اول وقت تے اللہ تیرے گھر پہنچے ہیں۔ اللہ جتنے تیرے بندے، جتنیاں تیریاں بندیاں اس وقت تیرے گھر چ موجود نے، اللہ اس پاکیزہ عمل دی برکت دے نال سانو سب نو بار بار بیت اللہ دے جمعے نصیب فرمائے، اللہ مسجد نبوی دے جمعے نصیب فرمائے۔ احباب گرامی قدر، جس طرح کہ تواڈے علم دے اندر ہے کہ محرم الحرام دے مہینے دا آغاز ہو چکے ہے۔ یہ محرم الحرام دا مہینہ اسلامی سال دا پہلا مہینہ ہے، اور اس مہینے نو اللہ پاک نے ادوں تو مقام عطا کیتا ہے جدوں تو اللہ پاک نے اس دنیا کائنات دا نظام بنایا ہے۔ سب نبیاں دی آمد تو پہلے اللہ نے اس مہینے نو حرمت والا بنایا۔ انسانیت دی تخلیق تو پہلے ہی اللہ پاک نے اس مہینے نو حرمت والا بنایا۔ جس طرح اللہ پاک دا قرآن کتاب اللہ ہے، مسجد حرام بیت اللہ ہے، نبی رحمت علیہ السلام رسول اللہ نے اور حضرت صالح علیہ السلام دی اونٹنی ناقۃ اللہ، جس طرح قرآن کتاب اللہ، نبی علیہ السلام رسول اللہ نے مسجد حرام بیت اللہ، صالح علیہ السلام دی اونٹنی ناقۃ اللہ، اسی طرح اے محرم دا مہینہ شہر اللہ۔
قرآن کتاب اللہ دا معنی ہے اللہ دی کتاب، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا معنی ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، مسجد حرام بیت اللہ دا معنی ہے حرمت والا گھر، پاکیزہ گھر، مبارک تے برکت والا گھر۔ صالح علیہ السلام دی اونٹنی ناقۃ اللہ دا معنی ہے اللہ دی اونٹنی، اونٹنیاں ساریاں اللہ دیاں نے، لیکن اللہ پاک نے صالح علیہ السلام دی اونٹنی نو خاص مقام عطا فرمایا۔ اسی طرح فرمایا شہر اللہ، نبی پاک نے فرمایا محرم دا مہینہ اے اللہ دا مہینہ ہے۔ سوال یہ پیدا ہوتا ہے باقی 11 مہینے اللہ دے نہیں؟ سارے دن اللہ دے نے، سب راتاں اللہ دیاں نے، ساری کائنات اللہ دے حکم تے چل رہی ہے، لیکن شہر اللہ اس واسطے کیا گیا کہ اے اللہ پاک نے اس مہینے نو ایک خاص مقام عطا کیتا ہے۔ تو احباب گرامی قدر، جدوں سال بعد محرم الحرام دے مہینے دا آغاز ہوتا ہے، اس ملک دے امن نو بد امنی اندر تبدیل کر دیتا جاتا ہے، اس ملک دے پر امن ماحول نو بے مزگی اندر تبدیل کر دیتا جاتا ہے، اور اس مہینے دے آغاز دے اندر ہی اہل حدیث دے خلاف بہت بڑا تبرہ کیتا جاتا ہے، بڑی زبان درازی کیتی جاتی ہے، مسلک اہل حدیث دے خلاف بڑا ایک زہر ابلیا جاتا ہے، اور یہ کیا جاتا ہے کہ محرم الحرام دا مہینہ ہے، اہل حدیث نبی علیہ السلام دی آل دا تذکرہ نہیں کرتے، پیغمبر علیہ السلام دے خانوادے دا ذکر نہیں کرتے، آل علی، آل فاطمہ اور اہل بیت دی عظمت اور انہاں دی فضیلت بیان نہیں کرتے۔ تو احباب گرامی قدر، اللہ دی زمین تے، اللہ دی زمین تے آل علی اولاد نبی، زہرا دے بیٹے، اہل بیت، انہاں دی اللہ دی زمین تے جنی حب اور جنی محبت اللہ پاک نے اہل حدیث نو عطا کی دی ہے، کائنات دے کسے گروہ اور کسے جماعت نو نہیں عطا کی تھی۔ اللہ دی توفیق اور دے فضل و کرم دے نال، اور جب کہ ایک خاص جماعت، ایک خاص ٹولہ اہل بیت آل رسول نو اس محرم دے مہینے اندر خاص کر دیندا ہے، اسی کہنے ہاں پل پل تے لمحہ با لمحہ، سا سا نہیں، او سا سا نہیں، او انسان انسان نہیں، جدے انگ انگ تے لو لو تے سا سا وچ نبی دے اہل بیت دی محبت نہیں، نبی دی آل دا پیار نہیں، خانوادہ رسول صلی اللہ علیہ وسلم دی محبت نہیں۔ احباب گرامی قدر، اسی اس بندے نو زندیق سمجھنے ہیں، لعنتی اس بندے نو سمجھنے ہیں جیڑا بندہ نبی علیہ السلام دے کسے اہل بیت، آپ دیاں بیٹیاں دے اندروں، آپ دے بیٹیاں دے اندروں، آپ دے نواسیاں دے اندروں، آپ علیہ السلام دی نواسیاں دے اندروں، آپ دے خانوادے اندروں کسے ایک دی دل اندر ذرہ بر ان کی بات رکھے، اپنے دل دے اندر ذرہ بر بغض رکھے۔ اہل حدیث تے جڑے علامہ احسان علی شہید رحمت اللہ علیہ دے قاتل نے، انہاں دے بارے نفرت رکھدا ہے، تے اہل رسول تے اہل علی جڑے نے، یہ تے بڑیاں اونچیاں ہستیاں نے، انہاں دے بارے نفرت ساڈے دل وچ کیویں آ سکدی ہے؟ انہاں دی حب دا جو انداز، جو طریقہ اللہ پاک نے سانو عطا فرمایا ہے، کائنات تے کسے جماعت نو نہیں عطا فرمایا۔ اسی انہاں نال انج پیار کیتا ہے جویں سانو اللہ نے پیار کرن دا طریقہ دسیا ہے، اسی انہاں نال انج پیار کیتا ہے جویں سانو پیار کرن دا طریقہ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سانو جویں پیار کرن دا طریقہ دسیا ہے۔ ساڈے واسطے تے گل او ہوئی ہے جڑی گل اللہ نے دس دیتی ہے، ساڈے واسطے بات ہوئی ہے جڑی بات دو جہاناں دے سردار صلی اللہ علیہ وسلم نے دس دیتی ہے۔
مسلک اہل حدیث ہے وے کہ جو اللہ نے حکم دے دیتا ہے اس حکم نو چھڑیا نہیں جا سکتا، جو نبی پاک نے طریقہ دس دیتا ہے اس طریقے نو چھڑیا نہیں جا سکتا، گردن کٹی جا سکتی ہے، نہ اللہ دے حکم نو چھڑیا جا سکتا ہے تے نہ اللہ دے رسول جناب محمد صلی اللہ علیہ وسلم دے حکم نو چھڑیا جا سکتا ہے۔ تو اگر تسی نبی پاک دا خاندان سمجھنا چاہتے ہو نا، توجہ میرے حال کرنا، میں ایک لمحہ نہیں تہاڈا ضائع کراں گا، کیونکہ خطبہ جمعہ یہ لوگاں نو پتہ ہی نہیں کہ اس جمعے دیاں برکات کنیاں نے، یہ اہمیت کنی ہے، یہ ایک ایک منٹ بلکہ سیکنڈ دی کنی عظمت ہے۔ تو احباب گرامی قدر، اگر تسی نبی پاک دا خاندان سمجھنا چاہتے ہو، نبی علیہ الصلوۃ والسلام دے اہل بیت نو سمجھنا چاہتے ہو، تو جب تک نبی پاک دے خاندان نو، آپ دے اہل بیت نو تین حصیاں اندر تقسیم نہ کیتا جائے، نہ نبی پاک دا خاندان سمجھ آ سکتا ہے، نہ نبی پاک دے اہل بیت سمجھ آ سکتے ہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دیاں، آپ دے خاندان دیاں نے تین قسماں، کنیاں قسماں نے؟ لڑے ہو لگدا میرنا، کنیاں قسماں نے؟ تین قسماں۔ ادھا جمعہ تسی پڑھانا ہے تے ادھا جمعہ میں پڑھانا ہے اللہ دی توفیق دے نال، کیونکہ مینوں پتہ لگے ہاں نہ ہاں ملاؤ گے مینوں گل دی سمجھ آئے گی کہ انہاں نوں گل دی سمجھ آ رہی ہے۔ نبی پاک دے خاندان اہل بیت دیاں کنیاں قسماں نے؟ تین قسماں۔ سب تو پہلے نبی علیہ الصلوۃ والسلام دے خاندان چوں نے اہل بیت سکنا۔ اہل بیت سکنا تذکرہ اللہ پاک نے قرآن پاک دے اندر سورہ احزاب اندر بیان کیتا ہے۔ جڑے نبی پاک دیاں بیویاں نے، تمام نبی پاک دیاں بیویاں اہل بیت سکنا دی اندر نے۔ جڑے نبی پاک دے بیٹے نے اہل بیت سکنا دی اندر نے۔ جڑے نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں نے، یعنی گھر دی چار دیواری اندر جڑے رہ رہے نے نا، او نے نبی پاک دے اہل بیت سکنا۔ اور دوسرے نے اہل بیت ولادت، یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں پرورش پان والے، ولادت یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بیٹے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بیٹے بیٹیاں، اے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت ولادت۔ تیسری قسم ہے اہل بیت نسب، کہ جنہ آپ دا خاندان ہے، آپ دے خان وادے، نبی پاک دے نواسے، آپ علیہ الصلوۃ والسلام دیاں نواسیاں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسے نواسیاں، جنہ جنہ تے اللہ پاک نے صدقے نو حرام کیتا ہے، آل عقیل، آل جعفر، آل بنی حارث، اے سارے دے سارے اہل بیت نسب دے اندر نے۔ ایک ہے اہل بیت سکنا، ایک ہے اہل بیت ولادت، ایک ہے اہل بیت نسب۔ اے تینے جڑیاں اہل بیت دیاں قسماں نے، اللہ پاک نے انہاں سب اُتے جہنم نو حرام کر دیتا ہے، اور اللہ پاک نے انہاں لوگاں نو غلطیاں تو پاک کر دیتا ہے، گناہاں تو پاک کر دیتا ہے۔ اور سنو اج دا جمعہ اے دی سیڑھی لو تے بار بار سنو، کسے ڈیرے تے، کسے چوک اندر، کسے چرستی اندر، کسے فیکٹری اندر، کسے کارخانے اندر فیس بک تے چیٹ کردے ہاں، واٹس ایپ تے چیٹ کردے ہاں، میسنجر تے چیٹ کردے ہاں، کسے جگہ تے تہاڈی بات ہو جائے کہ تہاڈا اہل بیت دے نزدیک تہاڈا عقیدہ کی ہے، تسی کہو جی اسی تے انہاں نال اتنی محبت کرنے ہاں کہ اسی تے اپنی نماز دی ہر رکعت دے اندر اسی انہاں دے رستے دی اللہ پاک کولوں دعا کرنے ہاں، تے ہر نماز اسی کی کہنے ہاں؟ اہدنا الصراط پڑھ لو، کچھ نہیں ہوندا، لگتا تانوں بھوک چھیتی لگ گئی ہے۔ اہدنا الصراط المستقیم معنی کی ہے؟ اے اللہ سانو سدھی راہ تے چلا دے، صراط الذین انعمت علیہم، اللہ انہاں لوگاں دے راہ تے چلا دے جنہاں تے تو اپنا انعام کیتا ہے۔ تے رب دا انعام کنہ لوگاں تے وے؟ اللہ نے آکھیا من النبیین، نبیاں تے میرا انعام ہے، شہیداں تے میرا انعام ہے، سچیاں تے میرا انعام ہے، صالحین تے میرا انعام ہے۔ تے مینوں دسو اللہ دی زمین تے نبی دے اہل بیت نالوں سچے کون نے؟ اللہ دی زمین تے نبی دے اہل بیت نالوں وڈے صالحین کون نے؟
تسی کہو جی ساڈے دل وچ نبی دے خان وادے اہل بیت دی انی محبت ہے، اسی تے اپنی ہر نماز دی ہر رکعت اندر اہدنا الصراط المستقیم کہہ کے اہل بیت دے راہ دی رستے دی اللہ کولوں دعا کرنے ہاں، یا اللہ جے راہ تے چلانا ہی تے سیدھی راہ تے، جس راہ تے اہل بیت نو چلایا ہی، نبی دے خان وادے نو چلایا ہی، اللہ مینوں بھی اسے راہ تے چلن دی توفیق عطا فرما۔ تہانوں کوئی پوچھے تہاڈے دل چ محبت کنی ہے، تسی کہو گے اسی اپنے نماز دے ہر تشہد دے اندر کہنے ہاں السلام علینا والا عباد اللہ الصالحین، اللہ سلامتی نازل کر دے میرے تے یا اللہ جڑے عباد الصالحین نیک نے، اللہ انہاں تے سلامتی نازل کر دے۔ السلام علینا وعلا عباد اللہ الصالحین، اللہ جڑے عباد الصالحین نے اللہ انہاں تے سلام نازل کر دے۔ تے اللہ دی زمین تے نبی دے اہل بیت نالوں وڈے صالح کون نے، نبی دے اہل بیت نالوں وڈے نیک کون نے؟ اسی تے اپنے نماز دے ہر تشہد دے اندر بھاویں پہلا تشہد ہے تے بھاویں آخری تشہد ہے، دلائل تے غور کرنا، اسی اللہ کولوں دعا کرنے ہاں کہ یا اللہ انہاں تے سلامتی عطا کر دے۔ ساڈے دل وچ محبت ہے تے انہاں دی سلامتی دی اللہ کولوں دعا کرنے ہاں ہر تشہد دے اندر۔ تہاڈے کولوں کوئی پوچھے تسی انہاں نال کنا پیار کردے ہو تے تسی کہو اسی اپنی نماز دے پہلے تشہد وچ بھی تے آخری تشہد کی کہنے ہاں اللہم صلی علی محمد والا آل محمد، اسی پہلے تشہد وچ بھی نبی پاک دی آل تے درود پڑھنے ہاں تے آخری تشہد بھی نبی پاک دی آل تے درود پڑھنے ہاں۔ اہل حدیث دے نزدیک او نماز دی رکعت نہیں جس رکعت وچ اہل بیت دا راہ اللہ کولوں منگیا جائے، او نماز نہیں جس نماز دے اندر نبی پاک علیہ السلام دے درود پڑھ کے نبی پاک دی آل تے درود نہ پڑھیا جائے، نبی دے اہل بیت دے درود نہ پڑھیا جائے۔ تو احباب گرامی قدر اہل بیت دی محبت اندر ساڈے سینے باغ باغ نے، او مجلس لہلہا اٹھ دیئے، او مجلس چہچہا اٹھ دیئے جس مجلس اندر نبی پاک دی آل دا تذکرہ کیتا جائے، نبی دے خان وادے دا تذکرہ کیتا جائے، نبی دے اہل بیت دی شان بیان کیتی جائے۔ اور ساڈے نزدیک نبی دے اہل بیت دا مقام کی ہے؟ حضرت امام شافعی رحمت اللہ علیہ، حضرت امام ابن تیمیہ رحمت اللہ علیہ نے بڑیاں پیاریاں گلاں لکھیاں نے، فرمایا محبتہم فرض واجب یوجر علیہ، کہ واہ نبی دے اہل بیت اللہ پاک نے دنیا تے ہر مسلمان دے دل اندر تہاڈی محبت نو فرض کر دیتا ہے۔ اس وقت تک وہ نماز نہیں جب تک اللہ دے پیغمبر دے درود دے نال تہاڈے تے درود نہ پڑھیا جائے، رب نماز ہی قبول نہیں کرتا۔ اور یار تسی قرآن پڑھ دیو تانوں ثواب ملدا ہے، سبحان اللہ پڑھ دیو تانوں ثواب ملدا ہے، اللہ اکبر کہندے ہو تانوں ثواب ملدا ہے، کوئی تسبیح کوئی ورد کوئی وظیفہ پڑھ دیو تانوں ثواب ملدا ہے۔ اسی طرح جس دے دل اندر نبی دے اہل بیت نبی دے خاندان دی محبت ہے، جویں قرآن پڑھنا رب ثواب عطا کردا ہے، ذکر کرنا رب ثواب عطا کردا ہے، صدقہ کرنا رب ثواب عطا کردا ہے، نیکی کرن دی وجہ تو رب ثواب عطا کردا ہے۔ ان جی اہل بیت آل رسول دی دل وچ محبت دی وجہ تو بھی اللہ پاک پورا اجر و ثواب عطا کردا ہے۔ اور یہ کون لوگ نے؟ انہاں دی عظمت کی ہے، ساڈے نزدیک انہاں دا مقام کی ہے۔ کوئی تانوں پوچھے، کوئی تانوں سوال کرے، سینہ تان کے سر چک کے اخلاق دے دائرے اندر رہ کے محبت دے دائرے اندر رہ کے انہوں کہو کہ اسی اہل بیت نال پیار کر رہے ہیں اور ساڈے نزدیک اہل بیت دی محبت کی ہے۔ آئیے سنی اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے۔ اللہ فرما رہے نے اے میرے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو تے اہل بیت دی محبت نو واضح کر دیو۔ اہل بیت اولیاء اللہ نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون لهم البشرى فی الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم۔
साढ़े नज़दीक नबी दे सारे अहले बैत, भावें अहले बैत विलादत ने, भावें अहले बैत सुखना ने, भावें अहले बैत नसब ने, साढ़े नज़दीक नबी दी सारी औलाद, नबी दे सारे अहले बैत औलिया उर रहमान ने, अल्लाह पाक दे वली ने। जे इन्हां नूं कोई अल्लाह दा वली नहीं समझदा ते अल्लाह दी ज़मीन ते कोई अल्लाह दा वली नहीं। अल्लाह पाक दे कुरान दा दूजा मुकाम असीं अहले बैत नूं की समझने आ, फरमाया व इबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्ज़ि हौना व इज़ा ख़ातबहुमुल जाहिलूना क़ालू सलामा वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा। सब तो पहले साडा इन्हां दे बारे अकीदा है भी अपने दिल दे सीने साफ करो। ये इबादुर रहमान लोग ने, ये अल्लाह पाक दे बंदे ने, इबादुर रहमान ने, ये अल्लाह पाक दे वली ने, अल्लाह पाक दे नेक लोग ने। नबी दे सारे अहले बैत इबादुर रहमान ने, अल्लाह पाक दे प्यारे ने। नबी दे सारे अहले बैत जड़े ने ये औलिया उर रहमान ने। आइए मैं कुरान पाक दा तीसरा मुकाम पढ़ा, फरमाया वमन युतिइल्लाह वर्रसूल फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीक़ीना वश्शुहदाए वस्सालिहीन व हसुन उलाइका रफ़ीक़ा। अल्लाह पाक ने फरमाया मैं नबियां ते अपना इनाम कीता है। अल्लाह फरमाते ने मैं सच्चियां ते अपना मिनन नबिय्यीन व सिद्दीकीन। अल्लाह फरमाते ने मैं सच्चियां ते अपना इनाम कीता है, मैं शहीदां ते अपना इनाम कीता है। मिनन नबिय्यीन व सिद्दीकीन व शुहदाए व सालिहीन। शहीदां ते अल्लाह फरमाते ने मैं अपना इनाम कीता है, सालिहीन ते अल्लाह फरमाते ने मैं अपना इनाम कीता है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सारे अहले बैत नालों सच्चा अल्लाह दी ज़मीन दे और केड़ा है? कोई जमात नबी दे अहले बैत नालों ज़्यादा सच्ची नहीं। नबी पाक अलैहिस्सलाम दे कुरान आए अल्लाह फरमांदे ने मैं शहीदां ते अपना इनाम कीता है, सालिहीन ते अपना इनाम कीता है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे अहले बैत चों सारे दे सारे नेकोकार ने, ये सारे दे सारे सालिहीन ने, इन्हां चों बाद शुहदा ने ते सारे दे सारे सच्चे ने। तुहानू कोई पूछे नबी दे अहले बैत नू की समझदे हो, तुसी को असीं उन्हां नू औलिया उर रहमान समझने आ, अल्लाह पाक दे वली समझने आ। तुहानू कोई पूछे तुसी की समझदे हो, कहो असीं इबादुर रहमान समझने आ, असीं उन्हां नू सच्चे समझने आ, असीं उन्हां नू शहीद समझने आ, असीं उन्हां नू सालिहीन समझने आ। आइए मैं कुरान दियां झड़ियां ला के रब दा कुरान पढ़ा ते अहले बैत दी मोहब्बत बयान करा, अकीदा ले हदीस बयान करा। अल्लाह फरमा रहा ने ऐ मेरे हबीब पैगंबर इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कुरान आया फरमाया इन्नल्लाह अस्तफा आदम व नूह व आला इब्राहीम व आला इमरान अलल आलमीन ज़ुर्रियतम बअज़ुहा मिन बअज़ वल्लाहु समीउन अलीम। अल्लाह पाक ने फरमाया मैं आले इमरान नू चुन लिया, आले इब्राहीम नू चुन लिया। जिन्ने नबी पाक दे अहले बैत ने हजरत इमाम हसन हुसैन, उन्हां दे बेटे ज़ैनुल आबिदीन, उन्हां दे बेटे मुहम्मद बाकर, उन्हां दे बेटे जाफर सादक, हजरत इमाम नकी, हजरत इमाम तकी, हजरत इमाम हसन असगरी, ये सारे दे सारे साडे इमाम ने। इन्हां दी जुती नू असीं सलाम करने आ।
اللہ پاک دا قرآن کہندا ہے انہاں ساریاں نو میں چن لیا ہے. اے نبی دے اہل بیت، نبی دا کرانہ، نبی دا خاندان. اللہ پاک نے جے نبی پاک نو اونچا مقام عطا کیتا ہے تے نبی پاک دے خاندان نو بھی اللہ نے اونچا مقام عطا کیتا ہے. اے اللہ پاک دے چنیدہ لوگ نے، رب نے انہاں نو چن لیا، رب نے چن کے انہاں لوگاں دا انتخاب کیتا ہے. تے اہل بیت کون نے؟ میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا. اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا. میرے دل وچ محبت ہے، میرے دل وچ محبت ہے محمد دے کرانے دی. کرا میں نوکری ساری عمر اس آشیانے دی. علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا. اے ورثہ اہل ایمان دا، اے سارے لوگ جنتی نے، عقیدہ ہر مسلمان دا. رب دا قرآن کہہ رہا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. میری گفتگو دا ایک حصہ مکمل ہو چکی ہے کہ ساڈے دل انہاں دی حب دے اندر باغ باغ نے. احباب گرامی قدر، میں ایک نیکی کراں، میں کہاں سبحان اللہ، اللہ مینوں ایک نیکی عطا کرے گا. تسی کہو گے اللہ اکبر، رب تانوں ایک نیکی عطا کرے گا. تسی کلیاں نماز پڑھ دیو، رب تانوں ایک نماز دا ثواب عطا کرے گا. جماعت نہ پڑھ دیو تے کنیاں دا 27 نمازاں دا رب تانوں ثواب عطا کرے گا. لیکن نبی دے اہل بیت اللہ پاک نے بڑا مقام عطا فرمایا ہے. اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا اجرہا مرتین. نبی دے گھر دی واری آئی ہے تے اللہ فرماندے نے تسی ایک نیکی کرو گے تے میں کار اجر عطا کراں گا. جے نبی دے خاندان والے، نبی دے اہل بیت ایک نیکی کرن گے تے اللہ ہر نیکی دا انہاں نوں دوہرا اجر عطا فرما دے گا. بائیے سپارے دی پہلی آیت جے فرمایا وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ. نبی دے اہل بیت خاندان، نبی دے گھر والے ایک نیکی کرن گے تے اللہ پاک انہاں نوں دوہرا اجر عطا کرے گا. تے اللہ نے مینوں کی آکھیا ہے؟ منیب رحمان گناہاں دے قریب نہیں جانا. تے تانوں اللہ نے آکھیا ہے، تانوں اللہ نے آکھیا گناہاں دے قریب نہیں جانا. پوری کائنات دے مسلمانوں نے اللہ نے آکھیا ہے کہ تسی گناہاں دے قریب نہیں جانا. جدوں نبی دے گھر دی واری آئی ہے تے اللہ نے گناہاں نوں کہتا ہے تساں نبی دے ویڑے چ نہیں جانا. مینوں تانوں گناہاں تو بچن دا حکم دیتا ہے. نبی دے اہل بیت دی واری آئی ہے، رب نے ڈائریکٹ گناہاں نوں خطاب کیتا ہے کہ تساں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دے قریب نہیں جانا. او بچیو، اللہ پاک نے نہ لوگاں نوں گناہاں تو پاک کیتا ہے، غلطیاں تو پاک کیتا ہے. فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. ہر قسم دی غلطی تو اللہ پاک نے لوگاں نوں پاک کیتا ہے. ویطہرکم تطہیرا. ہر قسم دے گناہ تو اللہ پاک نے لوگاں نوں پاک کر دیتا ہے. آئیے میں اپنی گفتگو دا دوسرا حصہ شروع کراں. میرے اور تواڈے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد. گھڑی تواڈی سامنے خراب ہے بھاویں میں 3 بجا دیاں. اللہ پاک نے قرآن پاک اندر نبی دے اہل بیت دے بارے فرمایا اللہ پاک نے انہاں نوں غلطیاں تو پاک کر دیتا ہے.
اسی انہاں نال پیار کرنے ہاں، دلائل سن چکے ہو. صرف اسی پیار نہیں کرتے، آل نبی اولاد علی زہرا دے بیٹے امام حسن و حسین زین العابدین، امام باقر، امام جعفر صادق، امام نقی، امام تقی، امام حسن عسکری، اسی صرف انہاں نال پیار نہیں کرتے، انہاں دی حب دا صرف دعویٰ نہیں کرتے، بلکہ انہاں دا جو عقیدہ ہے اسی وہ عقیدہ بھی اپنانے ہیں. جاؤ میرا دعویٰ ہے اللہ دی زمین تے نبی علیہ السلام، نبی دا خانوادہ، آل نبی اولاد علی زہرا دے بیٹے آج اللہ دی زمین تے اونا جیسا عقیدہ اگر کسی جماعت نو اللہ نے عطا کیتا ہے تے اہل حدیث نو اللہ نے عطا کیتا ہے. جاؤ کوئی مسئلہ اہل حدیث دا دکھاؤ، کوئی اہل حدیث دا عمل دکھاؤ جڑا نبی دے اہل بیت نے نہ کیتا ہوئے تے اہل حدیث کیوں کر کے دکھائے گا. جو عقیدہ نبی دے اہل بیت دا ہے وہی عقیدہ اللہ دی زمین تے آج اہل حدیث دا ہے. تسی کہو کہ دلیل کی ہے؟ میں اپنی کتاباں دے حوالے نہیں دیاں گا. کشف الغمہ فی معرفت الائمہ اندر موجود ہے، بہار الانوار انہاں اہل تشیع دیاں کتاباں اندر موجود ہے کہ 10 محرم نو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا دی اندر نے نیزے وج رہے نے، تیر وج رہے نے، کوئی ادھروں نیزہ آ رہا ہے، کوئی ادھروں نیزہ آ رہا ہے، سامنے ہو پچھوں نیزے وج رہے نے. نبی علیہ السلام دا پھل، نبی دا شہزادہ جدے لباں وچ نبی پاک نے لب پایا ہے، جنہوں سنگ کے نبی پاک خوشبو سکون محسوس کرتے ہیں. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیو پھول نو اج مرجھایا جا رہا ہے، بڑا پریشان کیتا جا رہا ہے. تے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو جان لگے ہاں اے کہہ گئے ہن یا علی مدد، اے کہہ گئے سن حضرت امام حسین نالوں وڈے سن حسن، اے کہہ گئے سن یا حسن مدد، اور اے کہہ گئے سن یا محمد صلی اللہ علیہ وسلم مدد، یا ابو بکر صدیق مدد، یا عمر مدد، یا عثمان مدد. مل کے بولو کسے غیر اللہ نو مدد واسطے پکاریا؟ بولو تے صحیح یار، کسے غیر اللہ نو مدد واسطے پکاریا؟ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا دے اندر نے نیزے وج رہے نے، تیر وج رہے نے. میرا امام پریشان ہے، نبی دا نواسا پریشان ہے. کشف الغمہ فی معرفت الائمہ دا لکھیا حوالے دا ذمہ دار، بہار الانوار اندر لکھیا حوالے دا میں ذمہ دار. اٹھاؤ رافضیت دیاں کتاباں، انہاں کتاباں اندر لکھیا ہے حضرت امام حسین دنیا تو جا رہے نے، نیزے وج رہے نے، تیر وج رہے نے، 10 محرم دا دن ہے تے حضرت امام حسین آخری ساما اندر دنیا تو کی گیا کہ گیا نے پیغام کربلا. امام حسین دا سب تو پہلا پیغام صبر ہے. امام حسین دنیا تو جان لگیا جڑا کربلا دے موقع پیغام دے کے گئے او لوگوں پیغام نماز ہے. حضرت امام حسین دنیا تو جان لگیا کربلا دے موقع دے جڑا تیسرا پیغام دے کے گیا وہ پیغام توحید ہے، پیغام سنت ہے. میدان کربلا امام حسین دا پہلا پیغام صبر ہے، دوجا پیغام نماز ہے، تیجا پیغام عقیدہ توحید ہے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو جان لگیا کربلا دے کی کہہ گئے ادعو کا یا الہی، ادعو کا یا الہی، لا الہ سوا کا یا الہی. اللہ میں نبی دا نواسا علی دا بیٹا فاطمہ دا جگر گوشا میدان کربلا اندر اللہ میرے تے بڑے ظلم ٹھائے گئے مالکا تو جاننا ہے. اللہ جان لگیا دنیا والے نو میں اپنا عقیدہ دے کے جا رہے ہیں، میرا حج دروا بھی تو ہے تے میرا مشکل کشا بھی تو ہے. تے اہل حدیث کی آندہ حج دروا کون ہے؟ مشکل کشا کون ہے؟ بگڑیاں سوارن والا کون ہے؟ اولاداں دین والا کون ہے؟ رزق دین والا کون ہے؟
جو عقیدہ امام حسین دا اللہ دی زمین تے اوہی عقیدہ اہل حدیث دا ہے۔ اسی اہل بیت نال پیار کرنے ہاں، صرف پیار نہیں کردے، انہاں دا عقیدہ بھی اپنانے ہاں۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ہن تواڈے کولوں جو سوال کوئی کر لوے، توجہ میرے حال کرو، تواڈے کوئی پوچھ لوے کہ تسی اہل بیت نال پیار بھی کردے ہو، تہاڈا دعویٰ ہے، تسی انہاں دا عقیدہ بھی اپناندے ہو، تہاڈا یہ دعویٰ ہے، لیکن یہ دسو کہ 10 محرم نوں سبیلاں کیوں نہیں پھر لاندے؟ سوال پیدا ہوتا ہے کہ نہیں؟ 10 محرم نوں سبیلاں کیوں نہیں لاندے؟ تسی انہاں دے عقیدے کیوں نہیں اپناندے؟ سبیلاں کیوں نہیں لاندے؟ ذوالجناح کیوں نہیں کڈدے؟ تسی یہ کچھ کیوں نہیں کردے؟ محرم الحرام دا مہینہ ہے، نہایت ادب و احترام دے نال کتاب و سنت دے دلائل اندر رہ کے تہانوں جو کوئی سوال کر لوے تسی انہیں کیوں نہیں کردے؟ اس دا جواب کی ہے؟ سنو ذرا دھیان نال، درود پڑھو میں تانوں جواب دساں۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے خاندان دے حضرت امام حسین دے بیٹے نے زین العابدین، انہاں نوں سجاد بھی کیا جاندا ہے، اصلی انہاں دا نام علی ہے، انہاں نوں علی بھی کیا جاندا ہے، انہاں نوں زین العابدین بھی کیا جاندا ہے، انہاں نوں بیمار کربلا بھی کیا جاندا ہے۔ 4 نام نے۔ زین العابدین دا معنی ہے یہ کون نے؟ حضرت امام حسین دے سکے بیٹے، اپنے باپ دے نال میدان کربلا اندر موجود نے، باپ دا لاشا اپنی اکھاں دے سامنے تڑپدا ویکھیا ہے۔ حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ چونکہ بیمار سن، بیماری دی وجہ تو خیمے اندر ہی رہے، خیمے میں رہے تے مار کے شریک نہ ہو سکے۔ اٹھاؤ کشف الغمہ فی معرفت الائمہ، بہار الانوار اٹھاؤ، رافضیت دیا کتاباں اٹھاؤ، انہاں کتاباں اندر موجود ہے کہ حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ اپنے باپ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جو کچھ ہویا اپنی اکھاں دے سامنے ویکھیا، لیکن نبی پاک علیہ السلام دی وفات پاک تو 50 سال بعد، کنے سال بعد؟ 50 سال بعد میدان کربلا دا واقعہ پیش آیا ہے۔ اسی کیوں نہیں تعزیہ کردے؟ کیوں جلوس نہیں کردے؟ سینہ گوبی کیوں نہیں کردے؟ ذوالجناح دا جلوس کیوں نہیں کردے؟ اسی ماتم کیوں نہیں کردے؟ اسی زنجیر زنی کیوں نہیں کردے؟ اسی محرم الحرام دے مہینے اندر سبیلاں کیوں نہیں لاندے؟ کیونکہ اے واقعہ نبی پاک دی وفات پاک تو 50 سال بعد پیش آیا ہے، تے ساڈے پیغمبر نو اس وقت تک موت نہیں آئی جب تک دین مکمل نہیں ہویا۔ رب دا قرآن کہہ رہے ہیں الیوم اکملت لکم دینکم، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ دین اس وقت تک مکمل نہیں ہویا جب تک نبی پاک علیہ السلام موت پاک تو پہلے دین اللہ پاک نے مکمل فرما دیتا ہے۔ تو نبی پاک دین مکمل کر کے گئے تے 50 سال بعد جڑا واقعہ پیش آیا ہوئے دین بن سکتا؟ تسی آپ بڑے بڑے مفتی ہو، اسلام بن سکتا، شریعت بن سکتا، کتاب و سنت بن سکتا؟ مسلک اہل حدیث ہے کہ نبی پاک دین نو پورا کر کے گئے نے، ہن جڑا دین جو وعدہ کرے گا وہ بھی گناہگار ہے، جڑا دین جو گھاٹا کرے گا وہ بھی گناہگار ہے۔ اسی اس واسطے تعزیہ نہیں کردے، جلوس نہیں کردے کیونکہ ساڈے پیغمبر علیہ السلام دین پورا کر کے گئے۔ ہن جڑا دین دے خلاف چلے گا، حرام کرے گا، شرک کرے گا، کفر کرے گا، تو جڑا شرک کرے گا رب نے دا ٹھکانہ جہنم بنا دیتا ہے۔ اہل بیت دی، آل رسول دی حب کنی ہے؟ اٹھاؤ صحیح البخاری، میرے اور تواڈے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما بین بیتی و ممبری، ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے گھر تو لے کے، جنہاں نے ویکھی ہے نا نبی پاک دا حجرہ مبارک ویکھی ہے تے جنہاں روضۃ من ریاض الجنہ ویکھی ہے، دعا کرو اللہ بار بار ویکھن دی توفیق عطا کرے۔ جنہاں نہیں ویکھیا اللہ پھر بھی بار بار ویکھن دی توفیق عطا کرے۔ اور دعا کرو اللہ بیت اللہ مسجد نبی دیا رونقاں بحال کرے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ۔ نبی پاک نے فرمایا میرے کمرے تو لے کے، میرے حجرے تو لے کے، میرے ممبر دے اندر بیان تک اے جڑی ساری جگہ ہے اللہ دی جنت دا ٹکڑا ہے۔ جڑا اوتھے ایک نفل پڑھے گا انجی سمجھو نے اللہ دے گھر جنت وچ نفل پڑھے نے۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا اسی تے اہل بیت نہ اتنا پیار کرنے کہ اسی تے اہل بیت دے گھر دی مٹی نو اللہ پاک دی جنت سمجھنے اے اہل حدیث عقیدہ ہے۔ سنو اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ان اللہ اصطفیٰ